جے تہاڈے گھر اج پراؤنے آ گئے نے خدا دا نا جے سن لو بچیاں نوں بھی بٹھاؤ کوئی بچیاں نوں رکھنے والا کوئی نہیں ہے گا یا بچے سن لو یا مولوی سن لو عرض کرنا چاہ رہا میری امام عالی مقام دے نانا پا اندر بھیجو پیغام ذرا عرض کردا پیا میری امام عالی مقام حسنین میں گلاں بڑیاں قیمتی کرنیاں نے جے ایک وے گھر نے عمل کر لیا تے پورے ڈیرے دی نجات دا ذریعہ بن جائے گا انج دی تقریر کرنی چاہیے جڑی کسی دے گھر چ کام آوے سدا باہر ہی کام آوے اللہ سب دے گھر چ سلوک پیدا فرمائے عرض کرنا میریاں بہناں بھی سندیاں پیاں میں گلاں اصلاح دیاں کر رہا نہیں پینے صلاح دیاں گلاں سنیا کر نہیں پینے کسی دی اولاد نو پٹھی مت لاؤنا چاہیے کسی دے پتر نو پٹھی مت نہیں دینی چاہیے کسی دی نو نو پٹھی مت نہیں دینی چاہیے کئی بیبیاں بندیاں دا کام ہی لا متا پوے کٹن اگلے کر اوتھوں لایا اگلے کر میرے ویرا ستاں گھراں چاگنا لا لن تے انہاں نوں روٹی نہیں پائی دی پر میرے نبی فرماندے نے تعاونوا علی البر والتقوی لا تعاونوا علی الاسم والعدوان نیکی دے کماں چ ساتھ دینا ہے برے کماں چ ایک دوسرے دا ساتھ نہیں دینا میرے ویرا ذرا دھیان نہ سن دنیا چ کڈا وڈا گناہ ہے کہ بندہ کسی دی اولاد نو غلط متے لاوے کیوں بھئی بابے بلے لکھیا نا کہندے نے جناب جی چنگیاں دے لڑ لگ کے میری چولی پہ گئے پھل بریاں دے لڑ لگ کے بلیا تیرے اگلے بھی گئے ڈل کئی میریاں پینا ہجے پہنچیاں نہیں سوڑیاں ہوندیاں آندیاں پیرا تویتی ہو جا دے سات سورا جاندیاں پھڑک جائی صحیح گل کئی آندیاں نے الو دے خون نہ تویت لے کے دیں میرا بندہ الو ہی ہو جائے تے کیتے نے انہاں الو اوے الو ہی نے جنہ بیویاں مگر لگ کے پرا چھڈے نے پینا چھڈیاں ماں پیو چھڈیا کیا جی الو ہی جاڑ پالدا ہے کہ نہیں او بولو تے صحیح سیاںیاں دی کہاوت ہنستے ہنسنی نا سیر تے نکل پے ہنستے ہنسنی تے رات انہاں نوں پے گئی راہ چ انہاں بورڈ تے رات کٹی تے ہنس دی نظر پے گئی الو تے ہنس کہن لگا ہنسنیے ایتھے الو آ دھیان نہ رات گزارنی جتھے الو ہون اوتھے الو ہی ہوندے نے الو نے سن لیا انہوں غصہ بڑا لگا انہیں کہا بھائی مانا ممی کچھ بنا کے بیٹھا ہے آئے الو بھی رشتہ داریاں بنا لیندے نے میں الوؤں نوں سمجھاونا چاہنا الوؤ تسی سکے ماں پیو جائے چھڑی پھر دے جے آ دیکھ الو نے رات ویکھیا جدوں ہنس ہنسنی نے رات کٹ لی نا تے تڑکے والے اڈنا شروع کرن لگے الو نے باہ پھڑ لی ہنسنی دی کہندا ادھر انہیں ہنسنے کہا یا کر بیوی ہے میری انہیں بیوی میری ہے انہیں میری ہے شیشے سے منہ ویکھ تو الو میں ہنس اے ہنسنی تیری ذات نہ پاک نہ منہ نہ متھا تے تو کدھر دا اے دا بندہ بن گیا انہیں میری بیوی انہیں کہا بھلے مانسا ہن پرے دی فیصلہ کرا لینے انہیں کہا بھی آ جڑے بندے سویرے ہن تے گھر چ واش روم بنے نا پہلے وقت لوگ جھاڑا کرن باہر جاندے ہوندے سی تے بیماریاں گھٹ ہوندیاں سی ہن گھراں وچ بیماریاں پتہ کیوں میں ذرا 1 منٹ 1 منٹ میں واش روم کر لوں ہن تے اوتھے ہی جاندے نا ہن تے گھراں چ واش روم بنے نا تے بیماریاں بھی بڑیاں پہلے وقتاں چ لوگ صبح صبح باہر جاندے سی تے پھر صحت بھی ہوندی سی تے تائیں مگا مگا لسی دا پیندے سی ہن تے اللہ جاندا ہے ایتھے جنوں مرضی کہو 2 روٹیاں کھا لواں دا مولوی جی میرا پیٹ خراب ہو گیا تے جڑے پہلے ترسانیاں گلاں میریاں کھریاں نے سیدھیاں تے پلے بنن والیاں میں سون نہیں آیا جس ہسنا جے اوتھے کیبل تے مراسی لا کے سن لو تے جگتاں لگیاں جے میری گل تے ہسنا تے گل دھیان نہ سن لو میں تہاڈی تربیت کرنا آیا میں اج تقریر کر جانی ہے نا میں شیخ پورے چ کیتی نہیں اج پہلے دن تہاڈے ایتھے کرنی ہے اللہ قبول فرمایا تے گل بڑی قیمتی دھیان میرے والی یار بھائی جان ادھر ویکھ ذرا گل سن والی ہے او الو کہن لگا بھی آ جڑے باہروں آ رہے نے انہاں کول اپاں فیصلہ کرا لینے او چنگا ایک بندہ دنا سی اونوں کہندے ٹھیک انہیں آن کے ہنسدے نا بھی ہنسنی سامنے بیٹھی الو بیٹھا ہے بابا چھڑ دے پر اے بھی الو نے تو ادھر آ جے اے چھڑ نہ الواں نوں تو ادھر ویکھ او گل بڑی قیمتی سی قسمے میں تانوں مثال سناواں گا تسی آکھو گے کہ مدنی صاحب نے کوئی گل سنائی او جناب جی فیصلہ ہو گیا پرے نے کیا کیوں بھی ہنس جڑی گل میں کرا منے گا انہیں جی ٹھیک ہن پرے خدا دی ہوندی ہے پر انہوں تے پتہ نہیں سی الوواں دی پرے ہے انہیں کہا بھی ہنس دی گل ٹھیک ہے دوجے جناب الو نو کہا تیری منظور انہیں کہا میری منظور دونوں نے گل کر لئی
ہن جناب جی الو اس بندے دی کان چ کی کہندا ہے یار تانوں پتا وے میں تہاڈے وچ رہنا ہے ہنس نو ہنس نہیں ہور لب جانی ہے مینوں ککھ نہیں لبنا تے جے تسی فیصلہ میرے حق چ دے دو تے میں تے تہاڈے کول ہی وسنا ہے تے گوانڈی تے سب نو پیارے ہوندے نے مرن جیون کٹھا ہے انہاں کہ گل صحیح ہے اسی ہنس نو چولہے پاؤنا ہے الو ساڈا گوانڈی ہے وہ جڑا پلے پرے دا بندہ ہی نا انہیں فیصلہ دے دیتا الو دے حق چ ہنس بیچارہ روندا روندا اڈن لگا الو نے باہوں پھڑ لیا کہن لگا ہنسا بیوی تیری ہے میں صرف تینوں وکھایا ہے جتھے الو ہون اوتھے الو ہی ہوندے نے تو ایک گل کہی سی الو جھاڑ پاندا ہی میں جھاڑ نہیں پالدا میں بھی ایتھے کچھ بنا کے بیٹھا ہی انہیں میں کچھ نہ کچھ ایتھے تے جیڑیاں میریاں بھیناں آوندیاں نواں آخر چک لیندیاں نے آندیاں نے جا ماپے رکھ لا یا مینوں رکھ لا کہندیاں نے کہ نہیں کہندیاں میریاں بھیناں اے مثال دھیان نال سن لن پینے الو بھی کچھ بنا کے بہندا ہے تے اسی تے انسان ہن کئی بندے منہ چ ریڑے لے لے کے وہندے پینے بھی گل تے مدنی نے سانوں بڑی وڈی کر دتی تے میں کیتی صحیح ہے ہاں جی ہن کراں دے کر بگڑے نہیں پے بابا جی چودھری صاحب بیٹھے نے سارے بیٹھے نے میرے تو وڈیری عمر دے بندے بھی وچ بیٹھے نے ہن تے اللہ جاندا کراں دے کار بگڑے پے بھرا بھرا نہ نہیں بولدا بہن بہن نہ نہیں بولدی حتیٰ کہ پتر تھی ماں پیو نہ نہیں بولدا سن لگ رہا تینوں مولویاں نے خراب کیتا اشتہار چھپا لا دے جنت مل جے گی دو دیگاں لا دے جنت مل جے گی کٹا چاڑ دے دیکھ دے تے جنت مل جے گی سن ذرا تے عرض کرنا چاہ رہا میں لا يدخل الجنت قاطع اللہ دے نبی فرماندے نے او بندہ جنت چ نہیں جائے گا جڑا رشتہ داریاں توڑدا وے جڑی میری بہن سس سہرے نال رشتہ توڑے او بھی جنت چ نہیں جائے گی جڑی سس سہرا ویرا نو نال رشتہ توڑے او بھی جنت چ نہیں جائے گا جڑیاں ننانا اپنی پرجائیاں نال رشتے توڑ دیاں نے وہ بھی جنت چ نہیں جانیاں جڑیاں پرجائیاں اپنی ننانا نال رشتے داریاں توڑ دیاں نے وہ بھی جنت چ کوئی نہیں جانیاں فادخلی فی عبادی وادخلی جنتی جنت خاص بندیاں واسطے آؤ اللہ نے خاص بندیاں نوں دینی ہے میرے ویراں ایتھے بندہ والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من المال والانفس والثمرات وبشر الصابرین عرض کرنا چاہ رہے عزیزاں نے من اللہ پاک مال لیندے نے جویں تو بازار چ جاویں کڑا کھڑکا کے لینا ویں کنالی کھڑکا کے لینا ویں چاٹی کھڑکا کے لینا ہے چچر کھڑکا کے لینا ہے کتے پلا تے نہیں کتے کچا تے نہیں اللہ پاک فرماندے نے جویں تو چیزاں کھڑکا وجا کے لینا ہے کتے کچا تے نہیں کتے پلا تے نہیں میں جنت کھڑا وجا کے دینی ہے میں ویکھنا کتے پلا تے نہیں کتے کچا تے نہیں کتے ہیرا پھیری لاؤن والا تے نہیں اللہ پا آیا سالال بہاجنے لوں ٹھیر کولے آندے خانو لا بیٹھا تینوں حکم کستوری خریدنے داؤ تیرے ہنگ جمین دے لا بیٹھا اس شاہتائی کی جواب دے سینج دی رقم ریت ملا بیٹھا عرض کرنا چاہ رہے عزیزاں نے من میرے نبی کریم نو ماننے والو عرض کردا ویرا میں کڈی وڈی مثال دتی ہے الو بھی جتھے رہے اپنا بنا کے رہندا ہے اپنا بنا کے رہندا ہے تینوں بھی مثال اس وجہ تو دتی ہے تو اشرف المخلوقات ہے تو انسان ہے تینوں بھی جتھے رہے بنا کے رہنا چاہیے ہے محلے والیاں نہ بنا کے رکھنی چاہیے ہے ہمسایہ نہ بنا کے رکھنی چاہیے جڑا بندہ رشتہ داریاں تعلق داریاں توڑ دیندا وے کائنات دے سردار نبی کو ایک جنازہ آیا میرے نبی فرماندے نے اس بی بی دے بارے دسو انہاں دی صحابہ کرام کہندے پینے سونیا فرمایا اے او بی بی ہے جڑیاں نمازاں تے بڑیاں پڑھدی سی پر محلے چ نے کسے نہ بنا کے نہیں رکھی آپ فرماندے نے جاؤ پھر سیدھی دوزخ نو جائے گی
اللہ اپنے حقوق تے معاف کرن تے قادر ہے، پر بندیاں دے حقوق اللہ نے معاف نہیں کرنے جب تک بندہ بندے نو نہیں معاف کر لوے گا۔ میں پوچھنا چاہ رہا ہوں، دوسرا جنازہ میرے نبی کو آیا، آپ فرماندے نے اس بی بی دے بارے کی جان دے جے، کہندے سونیا نماز روزے والوں تھوڑی جی کاٹی سی، پر ملے تیری زبان بڑی چنگی سی، جیڑی بھی بول دیے آندی ہے بی بی بڑی چنگی سی، اس بی بی دا ویار بڑا چنگا سی، اس بی بی دا نبی سارے نال ملنا جلنا بڑا چنگا سی، اے رشتہ داریاں نبھا جاندی سی، اے تعلق داریاں نبھا جاندی سی۔ آپ فرماندے نے جنہیں جنتی ویکھنا اس بی بی نو ویکھ لو۔ اہی جڑے محلے چ مکان لے لیے لوکیاں دے یا اللہ یا اینو چک لائیے سانو چک لا ساڈے مسلمان تینج دے ہو گئے۔ دعا کر اللہ ہدایت نصیب فرمائے، سارے کہو نا آمین۔ کیا بھی مرمت کرنی چاہیے نا انشاءاللہ۔ مسلمان نو شیشہ وکھاؤنا چاہیے کہ تو کس طرح دا مسلمان بن گیا ہے۔ خرض کرنا چاہ رہا عزیزاں نے من آؤ ذرا میری یہ بہنیں تم ہی دھیان نال سن لو، میں تین گلاں دسنیاں نے، سن لو ذرا دھیان نال۔ رشتہ داریاں توڑن والا جنت نہیں جائے گا، رشتہ داریاں جناب لاؤ نبھاؤن والا او دے تے جنہ مرضی ظلم ہوے او بھی اپنے رشتہ داراں تے ظلم نہیں کردا، یعنی رحم دل ہوندا ہے۔ من لا یرحم لا یرحم۔ ملک صاحب اج میں تقریر او کرنی ہے، مینوں فون تے کہندا سی میرے یاراں دے ڈیرے تے جلسہ ہی تے اج تقریر ٹوری کر کے جانی ہے تے میں اج انشاءاللہ تقریر ہو کر جاواں گا جڑی پورے شیخو پورے چ نہیں پورے ملک چ چلے گے۔ گھراں دے گھر سورن گے، ٹبراں دے ٹبر سورن گے، کسے دی نو ٹھیک ہوے گی، کسے دیاں تیاں ٹھیک ہون گیاں، کسے دیاں نناناں ٹھیک ہون گیاں، کسے دے ہمسائے ٹھیک ہون گے۔ اللہ جاندا ہے ایک گھر وی دیوا بل گیا تے اس ڈیرے تے دیوا اونج ہی روشن ہو جائے گا۔ خرض کرنا چاہ رہے ہیں عزیزاں نے من میرے امام الانبیاء نہ پیار کرن والےو، میرے مبر صادق نبی نال محبت دا اظہار کرن والےو، عرض کردا ایک ہور میں ابتدا چ گل دا جاواں، اور رشتہ نہیں رکھنا جڑا رب رسول نہ تعلق توڑ دے، رشتہ او رکھنا وے جڑا مدینے والے نہ تعلق جوڑ دے وے۔ اور رشتہ داریاں چلے پانیاں نے جڑیاں مدینے والے تو دور کر جاون، جڑیاں رب رسول تو دور کر جان۔ تو اللہ جاننا ہے رشتہ داراں دے مگر لا کے میرے ویرا واجب وجا لینا ہے، برادری مگر لا کے مہندی کر لینا ہے، برادری مگر لا کے مدینے والا چھڑ دینا ہے، برادری مگر لا کے شراب پی لینا ہے، بیلیاں مگر لا کے شراب پی لینا ہے، بیلیاں مگر لا کے جوا کھیل لینا ہے، بیلیاں مگر لا کے ویرا لوکاں دے تھڑے مال لینا ہے۔ اپنی قوم دی دوستا چودھر ویکھ کے کہ میں جٹ بننا ہے یار کوئی ماڑی پنگی تے مینوں بلا لئی، میرے ویرا ج دھیان نہ گل سن لا ویرا لکھ تیرا چودھری کوئی بیلی ہوئے کسی دی ونگا تے نہ جاویں کہ او آکھے گا یار میری خاطر فلانے نو مار دے، اپنی قبر چ جواب اپنا دینا وے۔ آ سن لا ذرا گلاں دھیان نال، اپنا عشر چ جواب اپنا ہی دینا ہے۔ ایتھے ویرا تیریاں یاریاں اوہی کام ہونیاں نے جڑیاں رب رسول واسطے رکھیاں ہون گیاں، نہیں تے نہ تیرے یاراں وی ایک دن چھڑ جانا میں میلا میلیاں دا یاراں بیلیاں دا۔ انہاں دی نبی پیر ولی امام زادے سنگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا، ایک دن اساں وی عالماں ٹر جانا کنڈا مار کے انہاں حویلیاں دا۔ او دشمن مرے تے خوشی نہ کریے سجنا وی مر جانا، دیگر تے دن گیا محمد عورت نو ڈب جانا، اس یاری نو